وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ. هو الرحمن الرحیم. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام آقائے کائنات امام الانبیاء امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ کل کائنات دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے حضرات میرے معاشرے دے اندر بہت ساریاں بیماریاں اور خرابیاں پائیاں جاندیاں نے. ایک بیماری اور ایک خرابی عقیدے دی ہے. کوئی آندا نبی سب کو جاندے نے، کوئی آندا ولی سب کو جاندے نے، کوئی آندا کائنات دی ہر لکی چھپی چیز نو ولی جان دے نے. حالاں اپنے عقیدے دی اصلاح کر لو، اپنے عقیدے دی درستگی کر لو کہ کائنات دے اندر ہر لکی چھپی چیز نو نہ نبی جان دے نے، نہ ولی جان دے نے، نہ پیر پیغمبر جان دے نے. ہر لکی چھپی چیز نو جاندا تو عرش والا رب جاندا. کون جاندا؟
عرش والا رحمان جاند ہے۔ اور آئیے اللہ دے قرآن دے الفاظ تے ذرا غور کرنا اور اپنے عقیدے دی اصلاح کردیا جانا۔ رب العالمین دا قرآن اعلان کردہ پیا، اللہ فرماندے نے واللہ الذی لا الہ الا ہوا، اللہ دا قرآن اعلان کردہ پیا هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم۔ رب العالمین دا قرآن اعلان کردہ پیا، پیغام سناندہ پیا کہ کائنات دے اندر اپنی زندگی بسر کرنے والوں ہر لکی چھپی چیز نو جاندہ تے کلا عرش والا رب جاندہ۔ ایتھے تے لوگاں نے اپنے عقیدے دی اینی خرابی کر لئیے، آندے نے فلان دی بلی بھی غیب جان دیئے، توبہ اللہ میری توبہ۔ ہوئے اپنے عقیدے دی اصلاح کر لے، اللہ کرے میرا تیرا عقیدہ ٹھیک ہو جائے، اللہ میرے تیرے عقیدے دی اپنی رحمت نال اصلاح فرما چھڑے۔ عقیدے دی اصلاح کر لو، بنیادی چیز عقیدہ ہویا کر دے۔ اگر عقیدہ درست نہیں، بندہ نمازاں پڑھدا رہے، حج کردا رہے، صدقہ خیرات کردہ رہے، اللہ ذوالجلال والاکرام دے دربار دے اندر او دا ٹکا مل نہیں پیندا۔ اوے آؤ اپنے عقیدے دی اصلاح کر لو، جیڑیاں صفتاں رب العالمین دیاں نے او خدا را غیرہ دے اندر نہ پایا کرو، غیرہ نو صفات نہ دیا کرو، جیڑیاں رب العالمین دیاں صفتاں تے رب العالمین دیاں صفات نے اور رب العالمین نو ہی پھب دیاں تے جچ دیاں نے۔ میرے بھائیوں، میرے برادر، اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے ایک دوسرے مقام تے پیغام فرمایا تے سنایا۔ آئیے اللہ دے قرآن دا ایک اور مقام سماعت کر دیا جانا۔ رب العالمین دا قرآن اعلان کر دیا تے پیغام سنان دیا۔ اللہ ذوالجلال فرمان دینے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، اپنی زبان نبوت آرڈر فرما دیو۔ فرمایا وَإِنْدَهُ مَفَاتِحُ الْغَیْبِ لَا يَعْلَمُهَا إِلَّا هُوَ وَيَعْلَمُ مَا فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَمَا تَسْقُطُ مِنْ وَرَقَةٍ إِلَّا يَعْلَمُهَا وَلَا حَبَّةٍ فِي ظُلُمَاتِ الْأَرْضِ وَلَا رَطْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مبین۔ اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں، ایک کائنات اندر اپنی زندگی بسر کرنے والوں سارے نبی، سارے ولی، سارے پیر پیغمبر ایک درخت دے نیچے کٹھے ہو جان، جمع ہو جائے تے میرا رب آندا پھر انہاں دے سامنے درخت بھی کر دیتا جائے۔ اللہ ذوالجلال والاکرام
کرام فرماندے نے اے سارے مل کے اس درخت دے پتے نہیں گن سکدے، اور شمار کر لو، آؤ نا تجربہ کر لو، بڑے بڑے لیا کے درخت دے نیچے بٹھا دیو، اینا دے سامنے درخت کر دیو اور کرسیاں لگا لو، اینا واسطے بیٹھن دی جگہ بنا لو تے درخت اینا دے سامنے کر لو، کوئی کائنات دے اندر ایسا انسان نہیں، نیکوکار ہوئے یا گناہگار ہوئے، اللہ دا ولی ہوئے یا رب دا نبی ہوئے، کوئی ایسا انسان نہیں کہ جیڑا کسے درخت دے پتے گن سکتا ہوئے تے شمار کر سکتا ہوئے۔ اس واسطے اے درختان دے پتے اگر جاندہ تے کلا عرش والا رب جاندہ ہے، میں قربان جاواں، میں صدقے جاواں، کوئی اعتراض کر سکتا ہے کہ آمنہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام، اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے اونا دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے والو کروڑوں درود و سلام دیا اللہ بارشہ نازل فرمانا۔ میرے آقا علیہ السلام دے بارے کوئی سوال کر سکتا ہے، اعتراض کر سکتا ہے، لے جناب اے دیکھو آمنہ دے در یتیم علیہ السلام نے سارے پہلے دے حالات و واقعاتوں سانو آگاہ کیتا ہے تے سانو دسے ہے، آدم نبی دا واقعہ بھی بیان کیتا ہے، نبی نوح دا واقعہ بھی بیان فرمایا ہے، جناب یعقوب نبی دا، حضرت ہود نبی دا تے جناب یوسف کنانی دا واقعہ بیان کیتا ہے۔ تسی کیویں آندے جے کہ نبی غیب نہیں جاندا، اور سونے اصل وچ گل اے سارے واقعات میرے نبی نے بیان فرمائے نے تے کدوں بیان کیتے نے جدوں رب العالمین نے میرے پیغمبر تے اپنا قرآن بنا کے نازل فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان کر دے میرا نبی ادوں تک بولدا نہیں جب تک عرش والا رب نہ میرے نبی نو بولن دے، طاقت دے نہ بلائے، میرا نبی اپنی مرضی نال نہیں بول سکدا تے غیب آندے انہوں نے ایک بندہ کسے نو خبر دے دیندا یا او دے تے وہی آ جاندی ہے، نو غیب نہیں آکیا جاندا۔ مثال دے طور تے اے بھی گل سمجھو نا، ایک بندہ پانی دا گلاس لے کے آ جاندا ہے تے ہن مینوں تے علم نہیں نا اے پانی میٹھا یا پانی کڑوا ہے، مینوں تے کوئی پتہ نہیں، تانوں کوئی پتہ نہیں تے کوئی بندہ دس دیندا اے دے وچ میٹھا پانی ہے یا اے دے اندر کڑوا پانی ہے، او دے دسن تے میں تو دس دئیے، اینو غیب نہیں آندے، اینو غیب نہیں کیا جاندا۔ اللہ آئیے ذرا اللہ دے قرآن دا ایک اور مقام بھی سماعت کر دیا جانا۔ اللہ ذوالجلال دے قرآن کو لو اپنے عقیدے دی اصلاح کر لو، میرے تے تو آڈے پیغمبر آمنہ دلال علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہے ہیں، اور اپنے عقیدہ بنا لو کہ رب دے فرشتے جیڑے نے اے بھی غیب جان دے، رب دے فرشتے بھی غیب نہیں جان دے۔ تو ساکھنے دی دلیل کیے اسپارہ پہلا نکل آیا ہے، ابتدائی مقام میں اللہ ذوالجلال والاکرام فرماندے نے وَعَلَّمَ آدَمَ وَعَلَّمَ
آدم الاسماء كلها ثم عرضهم على الملائكة فقال انبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين۔ اللہ ذوالجلال والاکرام نے جناب آدم نبی نو پیدا فرمایا تے بنایا تے اللہ ذوالجلال والاکرام نے انج ساریاں چیزاں سامنے کیتیاں تے رب العالمین نے انہاں ساریاں چیزاں دا نام تے علم آدم نبی نو سکھلا دیتا ہے۔ اے میرے آدم جی اے حالے آ پنجالیے آ فلائے آ تیج کیے آ فلاں چیزیں فلاں چیزیں آ ڈوئیے آ چمچے چمچیے اینا ساریاں چیزاں دے نام میرے رب نے جناب آدم نبی نو دس دیتے نے تے اللہ فرمان دینے وَعَلَّمَ آدم الاسماء۔ اے میرے آدم جی اینا چیزاں دے نام تے دسو نا جناب آدم نبی علیہ السلام اینا ساریاں چیزاں دے نام دس دینے تے فرشتے بھی کھڑے نے تے رب دے ملائکاں دینے قالو سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہ ذوالجلال والاکرام دے سامنے رب دے فرشتے آندے نے اے میرے اللہ اسی نہیں جان دے اینا چیزاں دے نام کی نے اونا دے نا چیزاں نال سروکار ہی نہیں کوئی تعلق ہی نہیں دسنا یہ چاہنا وام کہ فرشتے بھی غیب نہیں جان دے اینا چیزاں دے نام دا اینا نو بھی پتہ نہیں لگ سکیا اور اے تے رب دے فرشتے نے اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان کر دے اللہ فرمان دے نے جنات بھی غیب نہیں جان دے غیب دا اینا نو بھی کوئی علم نہیں تو ساکنے دلیل کی ہے آئیے اللہ دا قرآن سننا ایک رب دا نبی ہے جدا نام جناب سلیمان علیہ السلام رب دے نبی جناب سلیمان علیہ السلام نے تے بعض مفسرین نے لکھیا ہے کہ بیت المقدس جیڑا تعمیر کرنے واسطے حضرت سلیمان نبی بھی جان دے نے تے جنہاں نو بھی لے کے ٹر جان دے نے ادا اللہ جدوں لے کے جان دے نے انج جناب آسا لے کے اپنے کمرے دے اندر ہی کھڑے ہو جان دے نے اللہ ذوالجلال فرمان دے نے اے میرے نبی سلیمان جی رب جی کی آرڈر ہے فرمایا میرے سلیمان جی پیارے گل سن لے تیری موت دا ویلا بالکل قریب قریب تیری موت دا ویلا بالکل نیڑے نیڑے اللہ ذوالجلال دے نبی جناب سلیمان علیہ السلام فرمان دے نے اے میرے اللہ جے مینوں موت آ گئی اینا جنہ نے کام نہیں کرنا بیت المقدس جیڑا اے تے وچے ہی رہ جائے گا نامکمل ہو جائے گا اللہ ذوالجلال والاکرام دے نبی جناب حضرت سلیمان علیہ السلام جیڑے نے انج آسا لے کے اپنی ٹھوڈی دے تھلے رکھ دے نے ایتھے ہی کھڑے نے تے نانو موت آ جاندی ہے جنات نو نہیں پتا کہ نبی سلیمان نو موت آ گئی ہے ایک کام کر دے رہے نہ
नस दे भज दे रह गारा ले आओ ए रोड़े ले आओ ए जनाब कारोबार करते ने पै पत्थर ले आओ नस दे ने भज दे ने किते सुलेमान अलैहिस्सलातु वस्सलाम सानू कोई सजा ना देवे नस दे ने भज दे ने काम भी कर दे ने ते अल्लाह दा कुरान ऐलान करदा पिया अल्लाह फरमांदे ने फलम्मा फलम्मा कज़ैना अलैहिल मौत मा दल्लहुम अला मौतिही इल्ला दाबतुल अर्द तांकुल मिन ज़ातहु फलम्मा ग़र्र तबय्यनतिल जिन्नु अल्लाहु कानू यालमूनल गैबा मा लबिसू फिल अज़ाबिल मुहीन अल्लाहु कानू यालमूनल गैबा मा लबिसू फिल अज़ाबिल मुहीन। और कुरान पढ़िया कर अल्लाह करे कुरान तर्जमे नल पढ़े अल्लाह तेरे अकीदे दी इस्लाह कर देवे ते जिन्हां दे ने अल्लाह कानू यालमूनल गैब आंदे ने जदों नबी सुलेमान अलैहिस्सलातु वस्सलाम उधरों ना बैतुल मकदस भी मुकम्मल हो जाता है ते उधरों नबी सुलेमान अलैहिस्सलातु वस्सलाम दे आसे नू आ जेड़ी सुंडी हुंदी है जिन्हों दैमक आख्या जांदा है ए खाना शुरू कर देंदी है खांदी है ते नबी सुलेमान अलैहिस्सलातु वस्सलाम जमीन ते गिर जांदे ने जमीन ते जनाबे सुलेमान अलैहिस्सलातु वस्सलाम गिर जांदे ने उदों फरिश्ते आंदे ने अल्लाह कानू यालमूनल गैब आंदे ने काश के सानू पहले पता हुंदा नबी सुलेमान अलैहिस्सलातु वस्सलाम ते मौत आ गई है असी कदे भी ये काम ना कर दे यानी दसन दा मकसद है कि जिन्नात भी गैब नहीं जानते इत्थे आंदे ने बादशाह फलां ने जिन्नात नू अपने कब्जे विच लिया उन्हां मुअक्कल जेड़े ने उन्हां गिरफ्तार कीते ने उन्हां कोल मुअक्कल ने एक बंदा गल सुनांदा है आंदा जनाब मैं ना वेखिया गौर कीता तवज्जो फरमाई ते एक जगह ते मेरी चोरी हो गई ते मैं जानना वा कि मैं कहन लगा वेखो लभिए चोरी किन्ने कीती है लभन दिया ते एक बंदा गया उन्हें आख्या एवें लभन दिया आ फलां बस्ती दे अंदर फलां इलाके फलां पिंड दे अंदर एक बीबी है ते है भी बड़ी पहुंची सरकार है ओ ते हर चीज लुकी छुपी दस देंदी है ओदे कोल ही टुर जा ए औखा सौखा टुरी गया ते जदों जांदा ना उदों कोल बैंदा ते सारी गल सुनान लग पिया इंज चोरी हुई इंज डकैती हुई इंज साडा झुक्का लुटिया गया इंज चोरी हुई ते ए अल्लाह वाली सुन दिए पे जल्दी नाल नसी नसी भजी भजी एदी दोती पोती आ जांदी है आके कहन लगी नानी अम्मा ए दस ना अबू जी पट्ठे वड्डन लई चले ने ते दातरी नहीं लभन दी दातरी किथे रखी है इन्हें आख्या उत्थे ही वेखो किथे अगे पीछे होएगी उत्थे ही जाके वेखो ए वेंदे ने ते ना मिल सके फिर आ जांदी है आके आंदी है अम्मा जान दातरी नहीं मिलन दे दातरी किथे रखी जे कितू लभेगी आंदी घर विच ही होएगी किते वेख लो ते लभ लो ए उठ के टुर पैने आंदी है वे अल्लाह वाले खैर आ मैं तेरी डकैती दसा मैं तेरी चोरी दसा किथे है वे किन्ने कीती है
یہ بھی کوئی اہل حدیث ہی لگتا ہے، عقیدہ دا دروسی نہ کہن لگا ماں جی خیر ہووے گھر پئی داتری دا تے تینوں پتہ نہیں لگ سکیا، میری ڈکیٹی دا کیویں پتہ لگ جائے گا، میری چوری دا کیویں پتہ لگ جائے گا۔ اور سونیا اپنے عقیدے دی اصلاح کر لے، ہر لکی چھپی چیز جاندا تے عرش والا رب بھی جاندا، کوئی نہیں جاندا۔ اپنے عقیدے دی اصلاح کر لے، اپنے عقیدے نو برباد نہ کر، اپنے عقیدے نو خراب نہ کر۔ جیڑے بندے آندے نے فلاں جگہ تے ناواں آنڈا نکلدا ہے آندے نے کہ نہیں اوتھے ٹر جاؤ، اور نہ سونیا اپنے عقیدے دی خرابی نہ کر۔ میرے تے تواڈے پیغمبر آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اپنے ہاتھ دیاں لکیراں وکھاندا ہے تے اپنی قسمت آزماندا ہے۔ کئی فٹ پاتھ تے بیٹھے ہوندے نے، توتے لے کے بیٹھے ہوندے نے، کئی ایویں اپنے آپ نو جناب پیش کر دے نے، اور آؤ جو پوچھو گے سو دسیا جائے گا۔ اور کرما والے جے تو دسن جو گاؤندا تو فٹ پاتھ تے تکے نہ کھاندا، گھر بہ کے اپنی قسمت جگا لیندا۔ اے بھی سامنے اپنا ہاتھ کر دے، لے میریاں لکیراں وے میرے ہاتھ ویکھ لے میری قسمت کیسی ہے۔ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ کاہن دے سامنے جادوگر دے سامنے اپنا ہاتھ وکھاندا ہے، لکیراں وکھاندا ہے تے قسمت آزماندا ہے، اللہ دے نبی فرماندے نے 40 دن نماز پڑھے رب دی قبول ہی نہیں کر دے۔ عقیدے دی اصلاح کرو خدا را۔ آؤ میرے بھائی میرے برادر انہاں دے سامنے اپنے ہاتھ نہ وکھائے کرو، انہاں دے سامنے قسمت نال آزمائی کرو، قسمت آزمان جوگے ہوندے اپنے گھر بہ کے ہی اپنی قسمت جگا لیندے۔ آئیے ذرا غور کرنا، اللہ دا قرآن اعلان کردہ پیا، اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر علیہ السلام جے سونیا اعلان کر دیو تے آرڈر فرما دیو، انہاں نو میرا پیغام سنا دیو، پیغام رب العالمین نے۔ اللہ فرماندے نے سونیا انہاں نو کہہ دیو، انہاں نو میرا پیغام سنا دیو، میں رب دا نبی خود اعلان پیا کرنا وا، قل لا اقول لکم اندی خزائن اللہ ولا عالم الغیب ولا اقول لکم انی ملک ان اتبع الا ما یوحی الی قل هل یستوی الاعمی والبصیر افلا تتفکرون۔ سپارہ 7ویں تے سورت دا نام سورت نام ہے، گھر جا کے ترجمے والا قرآن کڈ کے فیصلہ کر لیں تے اپنے ایمان نو جناب تازہ کر لیں تے عقیدے دی اصلاح کر لیں۔ اے 7واں پارہ ہے تے سورت دا نام سورت انعام ہے۔ اے سورت انعام دے تقریباً 50-51 آیت نمبر ہے۔ میرے نبی آپ اعلان کر دینے پہ قل لا اقول لکم اندی خزائن اللہ ولا عالم الغیب، میرا رب آندا سونیا آپ ہی تسی اعلان کر دیو، آپ ہی پیغام سنا دیو کہ میرے کول خزانے دیاں چابیاں بھی نہیں، میرے کول خزانے نہیں نہ میرے کول خزانے دیاں چابیاں نے، تے سونے آئے بھی کہہ دیو ولا عالم الغیب، تے نہ میں غیب جاننا وا نہ میں عالم الغیب،
تے اللہ فرماندے نے ولا اقول لکم انی ملک سونے آئے بھی کہہ دے میں فرشتہ بھی نہیں ان اتبع الا ما یوحی الی ہاں جڑی میرے وال اللہ دا پیغام آندا ہے وہی آندی ہے میں او تواڈے تک پہنچا دینا وا قل هل یستوی الاعمی والبصیر سونے کہہ دیو نا کہ اندھا تے ویکھن والا اے دوویں برابر نہیں ہو سکدے اور سونے میں تے پہلے عرض کیتی ہے میرے تے اعتماد نہ کر میرے تے یقین نہ کر اے 7واں پارہ تے سورۃ نام میں میرے نبی خود اعلان پہ کر دینے میں غیب بھی نہیں جاندا میرے کول خزانے دیاں چابیاں بھی نہیں تے تو آکھیں نبی سب کچھ جاندا ہے عقیدہ برباد نہ کر ادا اللہ آئی اللہ دے قرآن دا ایک دوسرا مقام سن دیا جانا اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان کر دے پیا پیغام سنان دے پیا اور میرے تے تواڈے پیغمبر آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی میرا نبی بھی غیب نہیں جاندا ولی غیب نہیں جاندے اور کوئی چھوٹا بڑا کچھ نہیں جاندا غیب جاندا تے کون کیوں جی کون جاندا عرش والا رب جاندا جے غیب جاندے ہوندے اے کوئی جاندا ہوندا ایمان نال دسو گا اے ولیاں دے مزارات اے دھماکے ہوندے نے کہ نہیں جے ولی جاندے ہوندے تے پہلے اطلاع کر دیندے اج دھماکہ ہونا جے بچ کے رہیا جے او سونیا اپنا کیدا بنا لے ہر لکی چھپی چیز جاندا تے عرش والا رب بھی جاندا میں قربان جاواں صدقے جاواں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے اللہ دا قرآن نازل ہو رہے آئے اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دیو نا ہر مکاتب فکر دا عقیدہ ہے ہر مسلک دا عقیدہ ہے کہ جناب اگر پانی نہ میسر ہوئے پانی نہ مل سکے تے مٹی نہ تیمم کر کے نماز پڑھ لو اللہ تد بھی قبول کر لیں گے تے تیمم دا طریقہ کیے تیمم کرن دا طریقہ کیے اے بھی ذرا نوٹ کر لو نا صاحب مٹی لاگے او دیتے اپنے ہاتھ مارنے نے دوویں ہاتھ انجو دیتے مارنے نے تے مار کے پھر پھوک مارنے پھر جناب اپنے ہاتھاں تے مارنے آ ہاتھ ایسا تے اپنے چہرے تے ہاتھ مار لینے نے اینو تیمم کیا جاندا ہے ادا اللہ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام تے اللہ دا قرآن نازل ہو رہا ہے اللہ فرماندے نے سونے اعلان کر دیو یا ایھا الذین آمنوا اذا قمتم الی الصلاۃ فاغسلوا وجوہکم وایدیکم الی المرافق وامسحوا برؤوسکم وارجلکم الی الکعبین وان کنتم جنبا فطہروا وان کنتم مرضی او علی سفر لو جاء احدکم منکم من الغائط او اللہ میں تیرے قرآن دے عظمت تو صدقے جاواں تے لکھ وار قربان جاواں اے آیت تیمم والی پتہ دے کدوں نازل ہوئی ہے عقیدہ ویکھو کیویں قرآن صاف کر دے پیا عقیدے دیاں بیماریاں رب دا قرآن کیویں علاج کر دے پیا اے آیت کدوں نازل ہوئی ہے میرے تے تواڈے آقا علیہ الصلوۃ والسلام جڑے نے ایک سفر تے گئے نے واپسی تے ایک جگہ تے
پڑاؤ کر لے آئے تے ماں جی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی آنہا دے گال وچ ہار سی سونے دا او ڈگ پیندا گم ہو جاندا ہے تے جدوں قافلہ انج جناب اٹھن لگدا نا قافلہ اگے روانہ ہون لگدا ہے اماں جی سیدہ عائشہ اپنے گلے وچ ہاتھ مار دیا نے ہار نظر نہیں آیا تے اماں جی فرماندیاں نے اللہ دے نبی جی میرا ہار گم ہو گیا ہے میرا ہار نہیں لبن دیا تے لب دینے پہ لبن دینے جدر اماں جی سیدہ عائشہ قضاء حاجت واسطے گئیاں نے ادھر بھی لبن دینے لیکن نہیں لب سکیا تے نماز دا ویلا قریب قریب ہوندا جا رہا ہے نبی دے پروانے نبی دے صحابی عرض کر دینے اے اللہ دے نبی جی نماز دا وقت قریب ہو گیا ہے آقا سونے پانی بھی میسر کوئی نہیں پانی بھی مہیا کوئی نہیں آقا سونے اگے جان دا بھی تساں اعلان نہیں کیتا کی کرنا چاہیے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام خاموش نے چپ نے بول دے ہی نہیں میرے نبی ادوں تک بول دے نہیں جب تک عرش والا رب نہ بلاوے اپنی مرضی نال تے نہیں نہ بولیا کر دے نبی پاک دے پروانے غصے وچ آ کے ابو بکر صدیق کول جاندے نے آندے نے یار ابو بکر تیری بیٹی دے ہار گم ہون دی وجہ تو اسی سارے ہی پریشان نمازاں وی قضا دا ویلا قریب ابو بکر صدیق آندے نے آگے نا سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا نو آگے نا انج ٹھڈا ماریا انج جناب پیر مار دینے آپ فرما دینے عائشہ تیری وجہ تو کنے بندے پریشان نے نمازاں وی قضا ہون دا خطر ہے اماں جی پریشان وی نے پریشانی تے ہوندی ہے اوتھے ہی میرے نبی بیٹھے نے اجے ہلے ہی نہیں آسمان تو رب نے قرآن نازل کر دیتا ہے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اذا قمتم الی الصلاۃ سونے انہاں نو کہہ دیو جدوں نماز دا ویلا ہو جائے پانی نہ مل سکے تے مٹی نہ تیممی کر کے نمازاں پڑھ لے تے صحابہ وچ خوشی دی لہر دوڑ گئی آندے نے ابو بکر مبارک ہوئے تیری بیٹی دا ہار گم ہویا تے رب نے ساری امت دی پلائی دا اعلان کر دیتا ہے آسانی پیدا ہو گئی ہے ہار نہ مل سکیا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اگے جان دا اعلان کر دیتا ہے میرے نبی نے اعلان کیتا تے جیڑا ماں جی دا اونٹ سی نا انہوں اٹھایا گیا اونٹ دے تھلے ماں جی دا ہار بھی پیا ہے ماں جی دا ہار پیا اماں جی نے ہار اٹھا لے آئے اللہ اور سونیا میرے دسن دا مقصد وے اللہ دے نبی موقع تے موجود نے جے نبی غیب جان دے ہوندے تے میرے نبی نے نعوذ باللہ جان بوجھ کے خود بھی پریشان ہوئے تے صحابہ نو بھی پریشان کیتا ہے اللہ یعوذ باللہ پتہ اے چل دا میرا نبی بھی غیب جان دائی اور میرا نبی بھی غیب نہیں جاندا ایتھے ہی نہیں بس سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا تے جدوں منافقین نے تہمت لائیے میرے نبی ایک مہینہ پریشان رہے سیدہ عائشہ ابو بکر صدیق دے کر جاندیاں نے میرے نبی دی زوجہ محترمہ
सैयदा आयशा परेशानी दी हालत दे अंदर ना मेरे नबी ऐशा नाल कोई चंगी तरह गल बात करते ने। मेरे नबी दे दिल विच मुनाफिकां वाली गल अद्दा अल्लाह जेड़ी मुनाफिकां ने गल फैलाई है ओ मेरे नबी दे ज़हन विच भी आ गई। अद्दा अल्लाह उन्हां दे गलत परोपे कंडे ने। मां जी आयशा ते नबी दे दरमियान ये भी दूरी कर दी है। अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलातो व सलाम दरवाजे तू आउंदे ने जेड़ा नबी आयशा दे पट ते अपना सर रख के सौ जाया करदे सन। मां जी आयशा बीमार ने दरवाजे विच आउंदे ने मेरे नबी फरमांदे ने दसो बीमार दा की हाल है। इन्ना ही पूछ के चले जांदे ने। एक दिन मां जी सैयदा आयशा नू पता लग जांदा है आ गल मेरे बारे फैल चुकी है ते मेरे पाक पैगंबर अलैहि सलातो व सलाम दे कोलों सैयदा आयशा फरमांदियां ने सोनिया इजाजत होवे मैं अपने अब्बू दे घर ही टुर जावां ते मेरे पाक पैगंबर ने इजाजत दे दी है। नाल मेरे नबी ने एक लौंडी भेजी है ए जांदियां ने जनाबे अबू बकर सिद्दीक उतली मंजिल ते कुरान दी तिलावत पे कर देने। यार जनाबे सिद्दीक अकबर दी बेटी सैयदा आयशा जांदियां ने मां उम्मे रुमान बैठियां ने उठ के खड़ियां हो जांदियां ने इंज आयशा नू अपने सीने नाल लगांदियां ने। मां जी आयशा दियां चीखां निकल जांदियां ने आंदियां ने अम्मी अम्मी उम्मे रुमान दस गा जेड़ी मेरे ते तोहमत लगी है भला मेरे अब्बू नू भी पता लगा कि नहीं। मां जी उम्मे रुमान आंदियां ने बेटा तेरे अब्बू नू भी पता लग गया है। अद्दा अल्लाह ते मां जी आयशा दियां और चीखां बुलंद हो जांदियां ने और सोनिया जी दी जवान बेटी दी सफेद चादर ते दाग लग जाए ओ बाप भला जींदे किवें काबिल रह सकदा है। जिस वीर दी जवान भैन दी सफेद चादर ते दाग लग जाए ओ वीर गली बाजार विच किवें टुरन दे काबिल रह जांदे ने। मेरे पाक पैगंबर अलैहि सलातो व सलाम दी सैयदा आयशा ज़ौजा मुस्तफा अलैहि सलातो व सलाम जनाबे सिद्दीक अकबर चीखां सुनदे ने ते थल्ले ले आउंदे ने। आप फरमांदे ने बेटा आयशा खैर ते है वे जी अब्बू जी इंज दा मुहाजरा पेशा है ते मेरे पाक पैगंबर अलैहि सलातो व सलाम दा तरबियत याफ्ता अबू बकर सिद्दीक ए नहीं आखिया बेटी इत्थे बह जा मैं आपे ही निबड़ लवांगा। मेरे सिद्दीक आंदे ने बेटी तू चंगा नहीं कीता तू अपने मुहम्मद दे घर ही ठहरना सी सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे नबी दे यारे गार अबू बकर सिद्दीक ने अबू आयशा नू अल्लाह दे पैगंबर दे घर भेज दिता है ते मेरे पाक पैगंबर अलैहि सलातो व सलाम फिर मुंह मुलाजा भी हुंदा है। मेरे नबी सारियां कोलों मशवरा लैंदे ने और दस उमर आयशा दे बारे तू दस उस्मान तू दस अलीजुल मुर्तजा तू दस आयशा दे बारे मेरा ज़हन ते साफ करो ना। ते मेरे पाक पैगंबर अलैहि सलातो व सलाम सारियां कोलों मशवरा लैंदे ने ते जनाबे उमर आंदे ने सोनिया ए दसो खाम तुसा अपनी मर्जी नाल आयशा नाल निकाह कीता सी या अल्लाह दी मर्जी नाल निकाह कीता सी। मेरे नबी फरमाते ने उमर ओ सहाबियो मैं अपनी मर्जी नाल निकाह नहीं कीता आयशा नाल निकाह कीता ते अर्श वाले रब दी मर्जी नाल कीता है। ते उमर आंदे ने सोनिया जे तुसा रब दी मर्जी नाल कीता ते रब फिर
ایسی عورت تواڈے لئی پسند نہیں کردے، ایسا پاک ہے، ایسا صاف ہے۔ میرے نبی مشورہ لیندے نے، ادا اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انج بیٹھے نے، آسمان تو قرآن نازل ہو جاندا ہے، اللہ فرماندے نے سبحانک ھذا بہتان عظیم۔ اور کسے دی بیٹی بہو تے الزام لگان تو پہلے او دی تحقیق بھی کریا کرو، او دی تحقیق بھی کریا کرو، ایویں نہ الزام لگایا کرو۔ اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے، میرے نبی تے وحی دے آثار شروع ہو جاندے نے، تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ایسا خوشخبری ہوئے تیری تے پاکی رب نے قرآن بنا کے نازل کر دیتی ہے۔ تے ابو بکر کول بیٹھے نے، آندے نے بیٹی اٹھ اپنے محمد دا شکریہ ادا کر صلی اللہ علیہ وسلم۔ تے ماں جی ایسا فرماندیاں نے ابو جی میں محمد دا شکریہ ادا نہیں کرنا، میں تے او دا شکریہ ادا کرانگی جنہیں قرآن میرے حق وچ بنا کے محمد تے نازل کر دیتا ہے۔ ادا اللہ میرے نبی مہینہ سوا مہینہ نبی پریشان رہنے، اور میں تو انہوں پوچھنا چاہنا نعوذ باللہ اللہ یازو باللہ اے نبی نے کوئی جان بوجھ کے پریشان کیتا؟ نا نا نا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو جب تک رب نے نہیں دسیا میرے نبی نو پتہ ہی نہیں لگ سکیا۔ جے میرے نبی غیب جانتے ہوتے اللہ دی قسم کدے میرے نبی پریشان نہ ہوندے، اپنا عقیدہ بنا لے اور لکی چھپی چیز جان دے تے کلا عرش والا رب بھی جان دے۔ کون جان دے؟ اب دیکھو نا، میں دو حدیثاں بیان کراں تے گل مکاواں۔ میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول ایک یہودن آئی، آگے کہن لگی آقا میں تہاڈی پیار نال محبت نال دعوت پکانی ہے، آقا میرے کول کھان لئی آیا جے۔ تے میرے نبی بھی ٹر جاندے نے، اللہ دے پیغمبر علیہ السلام چلے جاندے نے، تے دعوت پکائی، دسترخوان لگ جاندہ ہے تے دعوت کھان لگ پینا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انج لقمے اٹھان واسطے اپنا ہاتھ کیتے تے جبریل آ جاندے نے، سونیا نبیا نہ کھایا جے، یہودن نے اے دے وچ زہر ملا دیتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ایک صحابی ہے، انہیں دو چار لقمے کھا لینے، اسے ہی اوتھے موقع تے جامع شہادت پا جاندے نے۔ اور سونیا جے میرے نبی علم غیب رکھ دے، عالم الغیب ہوندے کہ آج جان کے صحابی نو شہید کروایا معاذ اللہ، میرے نبی اپنے ساتھیاں نو جان بجھ کے لے کے گانے الیاذ باللہ۔ اور سونیا پتہ چلدا پیا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام غیب نہیں جاندے، لکی چھپی چیز نہیں جاندے۔ ویکھو نا حدیث پاک دے اندر موجود ہے، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول کچھ لوگ آئے، قبیلے آندے نے حضور اسی مسلمان ہویا تے سونیا ساڈے نال کوئی قاری بھیجو، عالم بھیجو ساڈی اصلاح کرن۔ میرے نبی نے 70 قاری بھیجے، کنے 70 قاری بھیجے نے۔ دلیل میں پیش کیتی غلط ہوئے تے مینوں پوچھو، میرے کو سوال کرو، اگر دلیل صحیح ہوئے اپنے عقیدے دی اصلاح کرو۔ اور سونیا میرے اندر ہزار ہاں غلطیاں نے، میری جماعت دے اور علماء کرام دے اندر ہزار ہاں غلطیاں نے، لیکن نہ رب دے قرآن وچ غلطی ہے، نہ پیغمبر دے فرمان وچ غلطی ہے۔ ایویں کسے کا
کہانیاں بیان نہ کریا کرو، کسے کہانیاں نہ سنایا کرو، اللہ دا قرآن سنایا کرو، مدینے والے دا فرمان سنایا کرو، رب دا قرآن پڑھیا کرو، مدینے والے دا سچا فرمان پڑھیا کرو۔ میرے نبی نے نال ٹور دیتے نے، اے لے کے گیا نے ایک ٹیلے تے، انج میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانے آنو اینا ہلے بانے کر کے اینا شہید کر دیتا ہے۔ اور دا اللہ جے میرے نبی غیب جان دے ہوندے تے میرے نبی کدے 70 کاری اینا نال پیج دے، اینا نال نہ پیج دے، میرے نبی غیب نہیں سی جان دے۔ اللہ دا قرآن اعلان کر دے، هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم۔ اس واسطے اپنا عقیدہ بنا لو، اپنا ذہن بنا لو کہ لکی چھپی چیز نہ نبی جان دینے، نہ ولی جان دینے، نہ پیر پیغمبر جان دینے، نہ چھوٹے بڑے جان دینے۔ اگر لکی چھپی چیز جان دے تو کلا عرش والا رب جان دے، اور اگر لکی چھپی چیز جان دے ہوں دے نبی یعقوب کدے 40 یا 80 سال دا اتنا لمبا چوڑا عرصہ کدے اپنے بیٹے یوسف تو جدا ہو کے نہ گزار دے۔ اور دا اللہ اے لکی چھپی چیز جان دے تے کلا عرش والا رب جان دے۔ اللہ منو تو آنو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرما دے۔ صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم و نحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔